اللہ اکبر آئے آقا تو بعد نمبر مسلے تے ویکھیے تے پیارے صدیق نظر آمدے نے اللہ اکبر آئے سفر اندر ویکھیے تے آئے صدیق نظر آمدے نے آئے غار اندر ویکھیے نا تے پیارے صدیق نظر آمدے نے آئے دکھ من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ اور بیان فرمایا ہے اس واسطے رب ذوالجلال نے جیڑا مقام اور شان رب ذوالجلال نے صحابہ اکرام نو عطا فرمایا ہے، میں صدقے جاواں رب ذوالجلال نے او مقام روئے اس زمین تے او مقام اور شان اللہ نے کسے نو بھی عطا نہیں کیتا، اور باقاعدہ نبی مکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات دا آقا علیہ السلام نے حکم جاری کیتا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اگر سارے انبیاء تو بعد اگر روئے زمین تے انساناں وچوں اگر کسی ہستی دا مقام ہے تے وہ حضرت ابو بکر صدیق نے کہو رضی اللہ تعالی عنہ نے، اور کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جناب جڑے قریش دے لوگاں دے اندر جنہاں دا جناب قبیلے دے اندر ایک بڑا نام سی، اور دین اسلام نو قبول کرن تو پہلا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بھی اونا دے تعلقات اٹھنا بیٹھنا اور ملنا جلنا ہے سی، پر میں صدقے جاواں جس وقت میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے آقا علیہ السلام نے نبوت دا اعلان فرما دیتا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے دین اسلام دا پیغام جیڑا انہاں مکے والیاں دے سامنے آقا نے رکھ دیتا ہے۔ آقا فرماندے نے اے عرب و عجم دے لوگو، آقا فرماندے نے قولو لا الہ الا اللہ تفلحون،
ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین اسلام دا پیغام جیڑا اینا مکے والیاں دے سامنے رکھے آئے تے نوجواناں دے وچوں اور سمجھدار لوگاں دے وچوں اگر سب تو پہلا اللہ اکبر دین اسلام نو اگر قبول کرن والے تے حضرت جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ میں صدقے جاواں جدو دین اسلام نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے دین اسلام نو قبول کر لیا ہے اللہ اکبر حالانکہ قریش دے لوگاں دے اندر اے نام دا ایک نام ہے تے میں صدقی جاواں اے نا دے دین اسلام دے آئے قبول کرن دی وجہ تو آئے کئی لوگاں نے پھر دین اسلام نو قبول فرمایا اے نام دے قبیلے دے اندر اللہ اکبر پر پتہ جنا جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دین اسلام دا اے پیغام لوگاں تک پہنچا دیتا ہے پھر مکی والیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اے بڑے بڑے اے ظلم ڈا دیتے نے اے ایک ویلہ ایسا بھی آمد ہے کہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا علیہ السلام ہاں جی مکے اندر میرے آقا ہاں جی بیت اللہ اندر داخل ہو جامدے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہاں جی بیت اللہ اندر جا کے میرے آقا نے نماز پڑھنی شروع کر دیتی ہے اللہ اکبر تے ادھر مکے دے کافر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ اکبر اے ناظراب ظلم و ستم کرنے شروع کر دیتے نے ادھر آقا بیت اللہ اندر نماز پڑھ دینے پہ تے اینا کافران نے آقا علیہ السلام نو آئے مارنا شروع کر دیتا ہے ایک ظالم آئے انج کپڑا لے گے چادر لے گے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آئے گل پاک اندر پا دیمدا ہے اے ظالم انج وٹ چارنے شروع کر دیمدا ہے اتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میرے آقا دا چہرہ سرخ ہو جامدا ہے ادھر کافر آقا علیہ السلام نو انج مار دے جا رہے نے تے ادھر کسے کہن والے نے اللہ اکبر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اللہ اکبر پیغام دے دیتا ہے اے ویکھیا نا کہ آقا علیہ السلام نو مارا پیندیاں نے پیاں تے جا کے پیغام دین والا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آمد ہے اوے یار اللہ اکبر جندہ تو کلمہ پڑھے نا آئے اس نبی نو تے آئے بیت اللہ اندر مارا پیندیاں نے پیاں آئے میرے صدیق دے کنا تک اے آواز پہنچ جام دی ہے تے پیارے صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینج اپنے گھر دے دروازے چوں نکلے تے جلدی دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اینج بیت اللہ اندر پہنچ جامدے نے اللہ اکبر آئے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ میرے آقا نو اے کافر مار دی جا رہے نے حتیٰ کہ حضرت ابو بکر فرمان دینے این یقتلو رجلا اللہ اکبر این یقول رب
نبی اللہ، حضرت ابو بکر فرماندے نے او ظالمو تسی ایک ایسے نبی نو مار رہے ہو، ایسے بندے نو مار دے جا رہے ہو کہ جیڑا کہندا ساڈا رب اللہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادھر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر انہاں کافرانوں انج کر کے منع کر دیتا ہے تے پیارے صدیق فرماندے نے اللہ اکبر اے کیوں ظلم کر دے جا رہے ہو اے ظالم کافر جڑے اے میرے آقا علیہ السلام نو چھڑیا تے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ نو انہاں کافران نے انج مارنا شروع کر دیتا ہے۔ اے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ نو اے کافر مار دی جا رہے نے حتیٰ کہ انہاں مارے آئے کہ میرے پیارے صدیق دے اے سر پاگ وچوں انج خون چلنا شروع ہو جامدا ہے، اے جسم خون نال پر جامدا ہے۔ ادھر کریش دے لوگاں نو پتہ چلیا کہ ساڈے ساتھی اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اے بیت اللہ اندر اے مارے جا رہے آئے اے او قبیلے والے اپنے ساتھی دا اللہ اکبر بڑا غور رکھیا کر دے، اللہ اکبر اپنے قبیلے والے دینا اللہ اکبر جو ہی پتہ لگے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے قبیلے دے اے رشتہ دار بھج کے آ جامدے نے، آئے دوڑ کے آئے تے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو آئے ویکھیا اللہ اکبر انہاں ظالمان نے آئے پیارے ابو بکر صدیق نو انہاں مارے آئے اللہ اکبر کے بے ہوش ہو جامدے نے حتیٰ کہ دن پر دا ویلا گزر جامدا ہے۔ آ ویکھ لے میرا پیارا صدیق آئے دین اسلام دی وجہ دو آئے پیارے صدیق نو مارا پیندیاں نے پیاں اللہ اکبر آئے دن پر دا میرا صدیق بھوکا ہے آئے غشی دے اندر نے آئے ہوش نہیں آ رہا تے ساتھیاں نے اٹھایا پیارے صدیق نو تے انج گھر وچ پہنچا دیندے نے آئے شام دا ویلا ہوندا ہے اللہ اکبر آئے بیٹی پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آئے میرے ابا جانو انہاں کافراں نے انہاں مارے آئے اللہ اکبر آئے سر تے ہاتھ لام دینا آئے خون تے چل دائی سی آئے والا تندرا جام دے اللہ اکبر تاکہ شام دا ویلا ہویا نا اللہ اکبر تے ہوش آ جام دے میرے صدیق جاگ جام دے نے آئے جسم اندر حرکت آئی ہے آئے جوئیں اک کھول دیئے تے پیارے صدیق فرمان دینے آمدے نی میری اماں جان مینو اے تے دسونا میرے نبی دا کی حال ہے میرے آقا دا کی حال ہے اللہ اکبر تے مائے نا تے مام دیئے وے پترا اینا ظالمانے تینو مارے آئے تینو اپنے نبی دی فکر لگی آئے سب تو پہلا انج کرنا کھانا کھا لے اے پیارے پانی پی لینا اللہ اکبر پر میں صدقے جاواں او کتھوں لبیے حضرت ابو بکر صدیق دی محبت آقا دے نال حضرت ابو بکر فرماندے نے نہیں اماں جب تک میں آقا نو نہیں نہ ویکھاں گا میں پانی نہیں پیواں
گا میں جب تک آقا نو نہیں ویکھاں گا میں کھانا نہیں کھاواں گا اللہ اکبر ادھر ماں جڑی ہے آمدی ہے ٹھیک ہے آئے ماں لے کے چل پیندی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ایک قبیلے والے سمجھیا آئے تے اجے بھی اپنے عزم تو باز نہیں آمدہ پیا اللہ اکبر آئے چھاڑ کے چلے گئے بعد اندر آئے آقا علیہ السلام نو ملان واسطے آئے ماں لے کے جا رہی ہے آئے توریا جامدہ نہیں تے ماں دے انج کندے آتے ہاتھ رکھے ہے پیارے صدیق جتھو جتھو لنگ دینے پہ آئے خون دے قطرے لگر دے جام دینے آئے میرے آقا علیہ السلام دے انج گھر تک پہنچ جام دینے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا تشریف فرمانے تے جدو میرے آقا علیہ السلام نو پیارے صدیق نے ویکھیا انج نظرہ پہ جامدیاں نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے الحمدللہ اللہ تیرا شکر ہے اے میرے نبی خیر نال نے حضرات پتہ لگ دے پیا اے پیارے ابو بکر صدیق نے اے جنہ دین اسلام واسطے اللہ اکبر مارا گھادیاں نے اور میں صدقے تی قرآن جاواں اے کون ابو بکر صدیق نے اے جنہ دی شان اندر رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عن رب ذوالجلال اعلان فرما رہے نے اے دنیا جہان دے لوگوں جڑے سب تو پہلا ایمان لے کے آن والے والسابقون الاولون من المہاجرین چاہے وہ مہاجر نے چاہے وہ انصار قبیلے نہ تعلق رکھن والے نے جنہ میرے آقا تے ایمان لے کے آئے نے تے اللہ فرمان دینے والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم اللہ فرمان دینے میں رب او نام تے راضی ہو گیا سبحان اللہ پتہ اے لگ دے پیا ساڈا رب جیڑا ابو بکر صدیق تے راضی ہے آنا میں پھر کیوں نہ کہہ دیا جڑا صدیق تے راضی نہیں نا اللہ اکبر دے تے رب بھی راضی نہیں ہے جڑا ابو بکر صدیق تے راضی نہیں نا اون دیتے اسی بھی راضی نہیں او جڑا صدیق دی صداقت تے شک کر دے اسی او دے ایمان تے شک کرنے اللہ اکبر کون صدیق اکبر نے اللہ اکبر ادھر کافران نے اللہ اکبر جینا تنگ کر دیتا جڑا میرے آقا دا نام لیندہ ہے آئے کتے بل دے گولیاں تے لٹا آیا جامدہ ہے آئے جیڑا میرے آقا دا نام لیندہ ہے اللہ اکبر پتھر مارے جامدے نے آئے جیڑا میرے آقا دا نام لیندہ ہے آئے کسے نو سولی تے ٹنگے آ جامدہ ہے اللہ اکبر آئے مکی اندر اینا کافرانے آئے میرے آقا دے ساتھیانو او ویرا آج تے کلمہ پڑھنا بڑا آسان ہے اونا لوگاں والویکتے زینا آئے جنہ دین اسلام نو قبول کیتا آئے تن من قربان کر دیتا آئے جنہ دین اسلام نو قبول کیتا آئے اپنے آپ نو وقف کر دیتا دین اسلام واسطے
اللہ اکبر ادھر مکے دے کافراں نے آئے جدوں اینا مسلماناں تے چڑھائی کر دیتی ہے آئے مسلمان ہجرت کرنا شروع کر دیندے نے آئے کتے میرے پیارے عثمان اللہ اکبر آقا دے دورے دماد جا رہے نے ہجرت کر کے آئے کتے نبی دی بیٹی رقیہ جا رہی ہے اللہ اکبر ہجرت کر کے آئے کتے کوئی صحابی جا رہا ہے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آمدے نے سونیا نبیہ میرا دل کردہ ہے کہ میں بھی ہجرت کر کے چلا جا تے آقا فرماندے نے پیارے صدیق آئے میرا دل کیویں لگے گا اللہ اکبر جے گل بات چل دیئے بھئی اللہ اکبر تے اللہ دی طرفوں انجو حکم آ جاندہ ہے اللہ اکبر میں صدقے جاواں آئے کون پیارا صدیق ہے اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر پیارے ساتھی حضرت ابوبکر صدیق اینڈ یہ گفتگو چل دیئے آئے کیونکہ کافران نے آئے پریشانی بڑا کر دیتا ہے تے ادھر ظالمان نے ادھر منصوبہ بنا لیا ہے آئے نعوذ باللہ اسی نبی نو زندہ نہیں رہتے آنگے تے آسمان تو رب ذوالجلال نے اللہ اکبر اعلان جاری فرما دیتا میرے آقا تے وحی آ جام دی ہے اللہ فرماندے نے سونیا نبیات وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ انہاں کافران نے میرے آقا علیہ السلام دے بارے اے منصوبے بنا لینے آئے اسی جانو مار دیاں گے تے اللہ فرمام دینے سونیا انجی ہجرت کر جانا انجی مکہ چھڑ دیونا اللہ اکبر تے اللہ دے نبی اللہ اکبر سوچی پہنے آم دینے سونیا ربا میں ساتھی کنوں بنا آسمان تو حکم آیا ہے پیارے صدیق نو بنا لو ادھر آقا علیہ السلام آئے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر ذرا غور تے کرنا اللہ اکبر آئے میرا آئیدہ موقع آیا ہے اللہ اکبر آؤنا میں گل پیچھوں کرن لگا آئے میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے اللہ اکبر تے دائی حلیمہ لین آئیے اللہ اکبر آئے لین آئیے تے دائی اللہ اکبر تے دنیا تے اللہ نے ایک نام رکھ دیتا ہے پھر ویل ایسا بھی آیا اللہ اکبر میرے آقا میراج تے گینے اللہ اکبر تے فرشتہ جبریل براق سواری لے کے آیا ہے اللہ نے نام اللہ اکبر دنیا تے چمکا دیتا ادھر میراج دیواری آئی جناب ہجرت دیواری آئی ہے تے میرے آقا علیہ السلام اللہ اکبر آئے اپنے ساتھی دے کار اندر آئے میرے آقا آپ چل کے جا رہے نے سبحان اللہ تاکہ رہندی دنیا تک اس بات دا پیغام مل جائے کہ رب کعبہ دی قسم نبی صدیق نو منتا ہے تے صدیق نبی نو بھی منتا ہے اور دنیا والے نو پیغام مل جائے کہ نبی نبوت لے کے چل کے جا رہا ہے تے صدیق دے دروازے تے جا رہا ہے
صدیق دے دروازے تے جا رہے ہیں، اوے پتہ اے لگتا ہے پیا جڑا صدیق دی خلافت دے اپنی زبان کھول دے، صدیق دی صداقت دے اپنی زبان نو چلان دے، جڑا صدیق دے بارے اپنی زبان نو حرکت دیں دے، رب کعبہ دی قسم اے بات نبی دا ایک چل کے جانا صدیق دے دروازے تے اس بات دا پیغام ہے کہ صدیق اندر کوئی شک نہیں، صدیق دی صداقت اندر کوئی شک نہیں، تے صدیق جیسا اللہ اکبر رب نے ایسا دوست میرے آقا دا بنایا ہے۔ آئے آقا دروازے تے پہنچے نے، آئے دروازے تے پہنچے نا تے آقا فرمان دینے پیارے صدیق آنا، رب ذوالجلال نے حکم جاری کر دیتا ہے، پیارے صدیق فرمان دینے سونیا تسی آمدے ہو کہ عرشاں والا رب آمدہ ہے، تے آقا فرمان دے رہے پیارے میں نہیں آمدہ، آسمان والا رب آمدہ ہے، آئے تیرا ذاتی ہوئے گا، تے ہجرت دے اندر تیرا ذاتی صدیق ہوئے گا رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا علیہ السلام چل پیندے نے تے پیارے صدیق بھی اللہ اکبر میں صدقے جاواں، ایک کون حضرت ابوبکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، ادھر پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر تے آقا فرمان دینے صبح اینانو ایمان تا دے کے اللہ اکبر آ جانا، میرے علی نو آئے آقا دی اینی بات دے یقین ہے، اللہ اکبر میں مانتا دے گئی آوانگا، اللہ اکبر میں صدقے جاواں، ادھر حضرت علی المرتضی میرے آقا دی چادر تان کے میرے آقا دے بستر تے سو جام دینے، ادھر پیارے حضرت ابوبکر صدیق آئے ہجرت دی رات نکل دینے پہ اللہ اکبر تے ایک بندہ رستے اندر ملے انہیں آکھا تو ابوبکر صدیق ہے، آقا لگے ہاں میں ابوبکر صدیق ہاں، تے وہ بندہ کہن لگا مینوں اے تے دسو اے جڑا تواڈے نال اے بندہ کون ہے؟ اللہ اکبر، قربان جائیے حضرت ابوبکر صدیق دی ذہانت تو اللہ اکبر، انہاں سوچیا جے میں کہہ دیتا کہ آقا علیہ السلام میرے نال نے اللہ اکبر تے اے تے جناب مخالف ہو جان گے، اے تے معاملہ شروع ہو جائے گا تے میں صدقی جاواں، حضرت ابوبکر صدیق فرمان دینے اے میرے نال مینوں سیدھا راہ دسن والا ہے، میرے نال جڑا جا رہا ہے مینوں رستے دی رہنمائی کرن والا سیدھا راہ دسن والا ہے، اللہ اکبر، آئے کدی ابوبکر صدیق آئے میرے آقا دے کدی اگے آئے کدی آقا دے پیچھے تاکہ کوئی دشمن میرے آقا تے حملہ نہ کر دے، اللہ اکبر، آئے جنہاں نے حج کیتے نا انہاں نوں تے پتہ ہے کہ غار ثور دی چڑھائی کنی ہے، اللہ اکبر، عطا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا چل دیاں میرے آقا تھک جام دینے، اللہ اکبر، تے آقا فرمان دینے حضرت ابوبکر صدیق فرمان دینے سونیا نبیا، اللہ اکبر، اللہ سونیا ویکھو نا کیسا او منظر ہوئے گا، پیارے صدیق فرماندے نے سونیا تسی تھک گئے ہو آؤ نا میرے کندھیاں تے بہ جاؤ نا، سبحان اللہ، آئے پیارے صدیق دا ایک اپنا بھی وزن ہے، پھر آقا علیہ السلام دی نبوت دا بوجھ بھی آئے آقا نو کندھیاں تے بٹھا گئے، آئے پیارے صدیق نے اینج غار ثور دی طرف چلنا شروع کر دیتا ہے، آئے میرے آقا نے ایویں تے نہیں ایک موقع تے فرمایا سی میں دنیا تے سارے اندہ احسان دا بدلہ چکا دیتا ہے، پر وا صدیق سبحان اللہ میں تیرے احسان دا بدلہ نہیں دے سکتا، تیرے احسان دا بدلہ اللہ ہی
گواہی دے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے آقا نو کندیاں تے اٹھایا تے غار دے اندر غار دے منہ اندر لے جاندے نے تے آمدے نے سونیا نبیاں ایتھے ذرا ٹھہر جاؤ نا۔ اللہ اکبر، اے سونیا پہلا تسی اگے اگے سو، ہن مینوں اندر جان دیو، مینوں تواڈی جان دا بڑا خطرہ ہے، میں غار نو ویکھاں تے صحیح نا۔ اللہ اکبر، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی حضرت محبت تو قربان جائیے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور اندر داخل ہو جاندے نے۔ اللہ اکبر، تے غار اندر سوراخ تک گئے، آئے چادر پھاڑ پھاڑ گئی میرے پیارے صدیق نے سوراخ بند کر دیتے نے۔ اللہ اکبر، تے مولا دڑبے آمدے نے، غار اندر سن بہت سوراخاں، غار اندر سن بہت سوراخاں، تے جو جو نظری آیاں چادر پھاڑ صدیق پیارے تے ساریاں بند کرائیاں، چادر پھاڑ صدیق پیارے تے ساریاں بند کرائیاں، تا ڈنگ کیتا سب ابو بکر نو تے ہنجو ہو گئے جاری، قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے یک باری، حکم کیتا اے یار پیارے کی غم آیا تینوں، قدم ہٹا کے ناغ دکھایا، قدم ہٹا کے سب دکھایا، اس ڈنگ آجے مینوں تا حضرت ابو بکر دی ایڑی اتے لب حضرت لائی، جلد آرام ہوا ایسا تے پیڑ رہی نہ گائی۔ اللہ اکبر، کیا محبت ہوئے گی حضرت ابوبکر صدیق دی۔ آئے حضرت ابوبکر صدیق نے آئے غار نو صاف کیتے تے اندر بلا لے آئے، آئے بے جم دینے، آئے آقا دا سار مبارک اپنی گودم پر رکھ دیتے تے اللہ دے انگے او صدیق آج رج رج کے اپنے نبی نو تک لے۔ سبحان اللہ سبحان اللہ، آئے میرے پیارے صدیق، اللہ اکبر، ویلا گزر دیا اینا کافراں نے محاصرہ کیتا، اے چل دیا انج غار دے منہ اللہ اکبر تک پہنچ جاندے نے، آئے آوازاں انج غار اندر آندیاں جا رہیاں نے۔ اللہ اکبر، تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سونیا نبیاں او کافر آئے ساڑھے تک تے پہنچ چکے نے، سونیا نبیاں ہن کی بن جائے گا تے میں صدقی جاواں جگم دے بھیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، او پیارے صدیق اللہ اکبر، آقا علیہ السلام میرے آقا علیہ السلام انج تسلیاں دین دینے پہ، اللہ اکبر، تے آسمان تو رب
رب ذوالجلال نے بھی اس بات دا اعلان جاری کر دیتا۔ حضرات سید تو پتہ لگ دے پیا اے آقا غار اندر نے تے غار اندر ساتھی صدیق بھی نالے۔ اللہ فرمان دے نے سونے اعلان فرما دیو نا اپنے ساتھی اے صدیق نو کہہ دیو، اللہ فرمان دے نے الا تنصرو فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ فرمایا اے پیارے صدیق پریشان نہ ہو، حضرات پتہ لگ دے بیان میرے آقا علیہ السلام اس بات نو واضح بیان کر رہے نے۔ اللہ اکبر، اگر کوئی مشکل گشا ہے تے عرشاں والا رب ہے، اگر کوئی مختار کل لینا تے عرشاں والا رب ہے۔ اے میرے آقا اپنے یار نو، میرے آقا اپنے پیارے صدیق اکبر نو، میرے آقا تو ہی سمجھام دے جا رہے نے تے نالے تسلیاں دین دے جا رہے نے۔ آقا فرمان دینے اے پیارے صدیق تینوں پریشان ہون دی کوئی گل نہیں، سونیا نبیہ کیوں نہ پریشان ہوا، اے غار دے منہ تک کافر آ چکے نے۔ تے آقا فرمان دینے سونیا نا غم گر، اللہ اکبر، لا تحزن ان اللہ معنا۔ سونیا تینوں کوئی پریشان ہون دی لوڑ کو نہیں، اس واسطے اسی دعا تے تیسرا ساڈے نال ساڈا رب ہے۔ اللہ اکبر، پتہ لگ دے پیا میرے آقا اس بات دا اللہ اکبر اشارہ دے رہے نے کہ اگر ساڈیاں حفاظتاں کرن والے تے عرشاں والا رب ہے۔ اللہ اکبر، میں پھر کیوں نہ کہہ دیا اللہ اکبر، کون صدیق اکبر نے؟ اللہ اکبر، وہ ہے غار کا رفیق، وہ ہے مزار کا رفیق، وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق ابو بکر صدیق۔ وہ ہے غار کا رفیق، وہ ہے غار کا رفیق، وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق ابو بکر صدیق۔ چاہے دن ہو کہ رات وہ ہے آقا جی کے ساتھ، چاہے دن ہو کہ رات وہ ہے آقا جی کے ساتھ، چاہے دن ہو کہ رات وہ ہے آقا جی کے ساتھ۔ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ چاہے دن ہو کہ رات وہ ہے آقا جی کے ساتھ، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دیوانہ تھا بھی ایسا پروانہ مستانہ تھا۔ کرے کوئی گستاخی، کرے کوئی گستاخی، دیتا تھا نہ کسی کو معافی، ہے سب سے شفیق ابو بکر صدیق، ہے غار کا رفیق ابو بکر صدیق، ہے وہ مزار کا رفیق، غار کا رفیق ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ایک قول پیارے صدیق اکبر نے، اللہ اکبر، آقا میرا تے گئے نا تے آقا واپسی تے، اللہ اکبر، سوچے اللہ
کون میرا اللہ اکبر اس سفر دا جناب یقین کرے گا، کون تصدیق کر جائے گا؟ تے ادھر جناب اللہ اکبر آقا معراج تو واپس آئے، حتیٰ کہ گل پھیل دی گل نکل جاندی ہے۔ اللہ اکبر تے ابو جہل نس آیا، انہیں آکھیا ابو بکر صدیق اللہ اکبر اے جناب ایک بندہ اگر ایسی گل کر جائے کہ راتوں رات میں بیت المقدس تے 7 آسماناں دی سیر کر کے آیا کہ اس بات تے یقین ہو سکتا ہے؟ اللہ اکبر انہیں سمجھا کہ ہون گل بن گئی ہے، ہون جناب ہلا دیا گا پھڑ کے۔ دشمن جیڑا ہے ہر والے ہی سوچدا ہے اللہ اکبر کہ دو سچے بندے آپو چ مل کے بہ جانا تے جنہاں نو پیڑ پیندی رہندی ہے او جناب ویندے نے اپنا راہ لبن دی کوشش کردے نے۔ اے کس طرح انہاں دا نظام خراب ہونا چاہیدا ہے، انہاں دیاں محبتاں ٹوٹنیاں چاہیدیاں نے، کس طرح انہاں دیاں صحیح رشتہ داریاں قائم ہوئیاں نے اے خراب ہونیاں چاہیدیاں نے۔ ایندے تے ماشاءاللہ مسلمان نام نہاد نظر آندے نے۔ اللہ اکبر او تے کافر سی نا، انہیں انہی بات کہہ دیتی۔ اللہ اکبر آکھن لگے اچھا مینوں اے تے دس پھر کیڑا بندہ ہے جنہیں بات کیتی ہے؟ آکھن لگا جندہ تو کلمہ پڑھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اندے اچھا یقین جانو حضرت ابو بکر صدیق فرماندے نے اگر میرے آقا نے بات کی تھی ہے اللہ اکبر تے اے بات سچ اے دے اندر جھوٹ نہیں ہو سکدا۔ اللہ اکبر میرے آقا جھوٹ نہیں بولیا کر دے، میں صدقے جاواں پھر آسمان تو رب نے قرآن نازل فرما دیتا وا صدیق تہاڈی صداقت تو قربان جائیے۔ اللہ فرماندے نے والذی جاء بالصدق والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ او نبی جڑا سچائی نو لے کے آیا اور سچائی دی تصدیق کرنے والا فرمائے دوویں پرہیزگار متقین نے۔ اللہ اکبر میں صدقی جاواں ایک کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ایک دن میری تے تواڈی اماں جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ این تشریف فرمانے اللہ اکبر تے آسمان دی طرف این نگاہ دوڑ جاندی ہے۔ اللہ اکبر آئے ویکھیاں نا تے آمدیاں نے سے اے میرے سر دے تاج آئے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام مینوں اے تے دسو نا اینا ستاریاں دے برابر پلا کندیاں نیکیاں ہو سکدیاں نے۔ اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نی عائشہ بہار اینا ستاریاں دے برابر اگر کسے دیاں نیکیاں او پیاری عمر نے کو رضی اللہ تعالی عنہ نے۔ اللہ اکبر تے خاموش ہو گئیاں چپ کر گئیاں۔ اللہ اکبر سوچی پہ گئیاں تے آندیاں نے سونیا آقا فرماندے نے کی ہویا عائشہ سوچی پہ گئیاں۔ اللہ اکبر اپنے باپ ابو بکر بارے اللہ اکبر تے آقا فرماندے نے عائشہ پیاری ہے۔ اللہ اکبر اینا ستاریاں تو بھی اگر نیکیاں زیادہ نے تے تیرے باپ ابو بکر صدیق دیاں نے رضی اللہ تعالی عنہ۔ حضرات کون صدیق اکبر نے اللہ اکبر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہائے آخری ویلے ہائے آخری ساہ پہ جل دینے ہائے آقا نو سخت بخارے ہائے تے آقا انج بستر علال تے لیٹے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا بستر تے تشریف فرمانے ادھر نماز دا ویلا ہو جا
فرماؤندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اے آقا دے انتظار اندر کھڑے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے نی عائشہ پیاری ہے مرو ابا بکر فلیصلی بنا جا اپنے ابو بکر صدیق اپنے ابا جان نو کہہ دے اے ساتھیاں نو نماز پڑھا دے تے ماں جی فرماندیاں نے سونیا نبیا میرے باپ کو لے کام نہیں ہوئے گا میرا باپ تے بڑا دل دا نرم ہے اللہ اکبر آقا فرماندے نے جا کے کہہ دینا اللہ اکبر کون پیارے صدیق اکبر کہ آقا علیہ السلام دی زندگی اے آقا دی موجودگی دے اندر پیارے صدیق نے 17 نمازاں پڑھائیاں نے پتہ لگ دے پیا اللہ اکبر آئے پیارے صدیق نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اللہ اکبر زندگی دے اندر آئے نمازاں اللہ اکبر 17 آقا دی زندگی دے اندر آقا دی موجودگی اندر بڑھا دیتیاں نے پھر میں کیوں نہ کہاں اللہ اکبر آئے آقا تو بعد نمبر مسلح تے ویکھیے تے پیارے صدیق نظر آمدے نے اللہ اکبر آئے سفر اندر ویکھیے تے آئے صدیق نظر آمدے نے آئے غار اندر ویکھیے نا تے پیارے صدیق نظر آمدے نے آئے دکھ تے سکھ اندر ویکھیے نا تے پیارے صدیق نظر آمدے نے اللہ اکبر اے کون پیارے صدیق اکبر نے میرے آقا انج آ رہے نے تے صحابہ ویندے نے بے اللہ اکبر ایک پاسے حضرت ابو بکر صدیق نے ایک پیاسے اللہ اکبر پیارے عمر نے تے صحابہ ویکھ کے بڑے خوش ہو جاندے نے اللہ اکبر تے آقا مسکرا پیندے نے اللہ اللہ تے صحابہ آمدے نے آقا سونے آج تسی بڑی چمک دے دمک دے آئے پہلے نالو نظر آمدے ہو پہ آئے بڑی عجیب ماحول بنے آئے ساتھی آئے صدیق سجے پاسے آئے پیارا عمر کبے پاسے تے آقا فرماندے نے میرے صحابہ قیامت دا دن ہوئے گا حوضے کوثر دے اللہ اکبر میرا صدیق میرے سجے پاسے ہوئے گا جاؤ آج روزے اندر تک گو سجے پاسے آج بھی صدیق لیٹے آئے سبحان اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آنو دی شان اور آنا دے مقام دے کیا کہنے اللہ اکبر ایک دینا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نال تھوڑی جی گفتگو زیادہ ہو گئی اللہ اکبر آپس اندر کسے مسئلے تے بحث چھڑ گئی تے حضرت ابو بکر صدیق نے حضرت عمر نو سخت الفاظ کہہ دیتے اللہ اکبر جو سخت الفاظ کہنا تے نال ہی پھر حضرت ابو بکر صدیق نے حضرت عمر کو معافی بھی منگی اللہ اکبر تے حضرت عمر فرمان لگے میں ہوں تینو معاف نہیں کرانگا اللہ اکبر تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آنو بڑے پریشان ہوئے ہائے انج کپڑا پھڑے ہیں تے آقا علیہ السلام دے گل چل دے آ رہے ہیں تے آقا اپنے ساتھی انعام دے رہے محسوس ہوندہ ہے کہ تواڈا ساتھی کس نے جھگڑ کے آیا تے حضرت ابو بکر صدیق آقا دے کول پہنچ گئے اللہ اکبر تے آگے ہم دینے سونیا میری گفتگو حضرت عمر نال ہوئی ہے حالانکہ چلو غلطی میرے کو ہو گئی ہے میں کوئی سخت الفاظ کہہ لے سن تے اسے وقلے میں انہوں کو معافی بھی مانگ لئیے تے ہون حضرت عمر فرما رہے ہیں میں تینوں معاف نہیں کرانگا اللہ اکبر تے آقا فرماندے نے یغفر اللہ یا ابو بکر اے ابو بکر تینوں اللہ معاف کر دے اللہ اکبر ادھر حضرت عمر بھی دوڑے کار اندر چلو جو معاملہ ہو گیا اونا دے دروازے حضرت ابو بکر صدیق دے دروازے پہنچ گئے جا کے دروازہ کھڑکایا پیارے ابو بکر صدیق کار اندر ویکھیا کوئی نہیں اللہ اکبر حضرت عمر ہن جناب دل اندر سکون نہیں آ رہا ہن حضرت ابو بکر صدیق دے پہلا آقا کول پہنچ گئے ہن حضرت عمر حضرت ابو بکر صدیق دے دروازے تے ہو کے
ہوں وہ بھی آقا دے کول آ گیا. اللہ اکبر. تے آقا سلام فرماندے نے وہ ویلا یاد کرو. اللہ اکبر. اے تے حمایت میرے آقا علیہ السلام نے ابو بکر صدیق دی کیتی ہے. کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ. آقا فرماندے نے جدو تسی مینوں نہیں سو نہ مندے, جدو تسی مینوں چٹلاندے سو, اللہ اکبر, باقاعدہ حدیث دے الفاظ نے. آقا نے فرمایا ہر بندے نے تقریباً مینوں اسلام لیاؤن تو پہلا مینوں چٹلایا سوائے ابو بکر صدیق دے. کسے قسم دی اللہ اکبر انا اور کسے قسم دی بات نہیں کیتی. آقا نے اسلام دی دعوت دیتی ہے تے فوراً قبول کر لی. آقا علیہ السلام نے فرمایا میرے ابو بکر صدیق تے رحم کھاؤ, نہ انہوں ستایا کرو, نہ انہوں پریشان کریا کرو. میرے آقا نے انی بات کہہ دیتی. آقا نے نالے بھی بات کہی کہ جدو تسی اللہ اکبر مینوں چٹلا رہے سو ادو ابو بکر صدیق نے میرا ساتھ دیتا. جدو مال دی لوڑ سی اللہ اکبر ادو حضرت ابو بکر صدیق نے میرا ساتھ دیتا. دکھ سکھ پریشانی اندر ابو بکر صدیق نے میرا ساتھ دیتا. تو صحابان دے نے آقا نے اینی بات کیتی کہ وقت گزر گیا, پھر ابو بکر صدیق نال کسے کوئی ایسی بات کیتی کوئی نہیں کہ جدے نال حضرت ابو بکر صدیق دے دل نو کوئی ملال پہنچے. اللہ اکبر. حضرات اے او نبی دے صحابہ نے جنہاں اپنیاں زندگیاں گزاریاں نے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ آقا جو باغ اندر داخل ہوئے تے آقا فرماندے نے دروازے تو کھڑا ہو جا, جیڑا آئے بغیر اجازت تو اندر کسی نو آن نہیں دینا. حضرت ابو موسیٰ اشعری فرماندے نے میں جو دروازے تے کھڑا ہو گیا آقا نے باغ اندر تشریف فرمانے تے اچانک حضرت ابو بکر صدیق کا رضی اللہ تعالی عنہ ہے باغ دے دروازے دے پہنچے تے آقا تک آواز پہنچ گئی. اللہ اکبر. تے اجازت طلب کی تھی. آقا فرماندے نے ابو موسیٰ کون ہے دروازے تے؟ تے آندے نے یا رسول اللہ حضرت ابو بکر صدیق آئے نے رضی اللہ تعالی. آقا فرماندے نے اچھا اگر پیارا صدیق آیا ہے آقا فرماندے نے نالے انہوں اندر آن دی اجازت بھی دے دیو تے نالے جنت دی خوشخبری بھی دے دیو. میرے آقا علیہ السلام نے فرمایا ہے میں لکھ کے دینا اس بات نو. آقا فرماندے نے صدیق میرے کو لکھوال ہے. اللہ اکبر. تو پکا جنتی. سبحان اللہ. اے ہوئے حضرت ابو بکر صدیق اونا دی زندگی اللہ اکبر حضرات نکری پئی ہے صحابہ کرام دی اگر زندگی نو دیکھیا جائے. اللہ اکبر. میرے آقا علیہ السلام دی عمر بھی 63 سال ہے تے حضرت ابو بکر صدیق دی بھی عمر 63 سال ہے. اللہ اکبر. حضرت عمر جناب حضرت ابو بکر صدیق دی عمر 63 سال ہے تے آقا علیہ السلام دی عمر بھی 63 سال ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سوار نو فوت ہوئے نے تو میرے آقا علیہ السلام نے سوار نو فوت ہوئے نے. میرے آقا علیہ السلام نے بھی آخری ویلے میں آقا نے مسواک کیتی ہے. حضرت ابو بکر صدیق نے بھی آخری ویلے مسواک کیتی ہے. حضرات کون حضرت ابو بکر صدیق نے؟ آج کوئی صحابہ دے بارے اپنی زبان نو چلاندہ ہے تو انہوں سوچنا چاہیے اللہ اکبر میں تے اونا نبی دے ساتھیاں دے بارے زبان چلانا جنہ دا تذکرہ تورات اندر بھی ہے, زبور اندر بھی ہے, انجیل اندر بھی ہے, پہلے صحیفہ دی اندر بھی ہے. اللہ اکبر. جیڑا نبی دے صحابہ تے شک کرتا ہے او دے ایمان اندر شک ہے. جیڑا صحابہ دے اللہ اکبر اپنی زبان نو کھولدا ہے رب کعبہ دی قسم ہے اللہ ذل جلال نے قرآن اندر صحابہ دے ایمان نو معیار پیش کیتا ہے. اللہ فرماندے نے اونی دیر تک تسی ایمان والے نہیں ہو سکتے جب تک میرے نبی دے صحابہ دے عین مطابق ایمان نہ لے کے آ جاؤ. اس واسطے صحابہ کرام اور حضرت ابو بکر صدیق انہاں وچ ایک چمکدا دمکدا ستارہ نے اور ساڈے واسطے مشعل راہ نے. آئیے صحابہ دی زندگی نو پڑھیا جائے اور انہاں دی سیرت نو سمجھ کے اپنی زندگی نو بدلیا جائے. اللہ سانو قرآن و حدیث نو سمجھ کے عمل کرن دی